یا رسول اللہ اسا تاج تے تخت نو کی کرنے ساڈا تاج تیری نہ لینے اے کملی والے محبوبہ تیری یاد دلے دا چین تو حاکم ہر ایک حاکم دا اے ہو ہر حاکم دا کہنے تیرے نال دا سونا ایک بھی نہیں او سچ کہنا قسم حسین سچ کہنا قسم حسین وسلم علیکہ یا حبیب اللہ درود پڑھ کے اگر کوئی درود پڑھ کے اگر کوئی ابتدا نہ کرے اسے یہ چاہیے پھر ذکر مصطفیٰ نہ کرے اسے یہ چاہیے پھر ذکر مصطفیٰ نہ کرے زبان وہ کسی مومن کی ہو نہیں سکتی جو خدا کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے کسے نبیاں رسولاں دی صف وچوں اے رتبہ پایا نے شاہ ثقلین ورگا حاصل نہیں ہویا کسے نبی نوی یارو منظرو کعبہ حسین ورگا تے رتبہ تختہ تے تاجاں سارے ادا نہیں جے سونے دی پاک نہ لین ورگا ناتے نانے دی دیوانیاں مثل کوئی نہ کوئی ہویا نواسا حسین ورگا مینوں ڈر نہیں زوالاں دا مینوں ڈر نہیں زوالاں دا ڈر نہیں زوالاں دا میں تے نوکر ہاں زہرا دیاں لالاں دا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ